الحمدللہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وآله وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وقال الله تبارك وتعالى في القرآن المجيد والفرقان الحميد وكان حقا علينا نصر المؤمنين صدق اللہ العظیم۔ ہمہ قسم دی حمد و ثنا، تمام قسم دی تعریفات، تمجیدات، تسبیحات اللہ وحدہ دی ذات اقدس واسطے، درود و سلام امام اعظم امام کائنات جگاں دے پیر رب دے حبیب جناب محمد مصطفیٰ علیہ السلام دی ذات اقدس واسطے۔ سامعین محترم، اللہ رب العزت نے قرآن مجید فرقان حمید دے اندر
اس بات دا اعلان فرمایا کہ مومناں دی مدد کرنا اللہ رب العزت دے ذمہ ہے۔ اج سانوں اس بات تے غور و فکر کرنی چاہیے کہ جنوبی پنجاب، بلوچستان، سندھ وچ ساڈے مسلمان بھائی سیلاب دی زد وچ آ چکے نے، اور اللہ رب العزت دی مدد کیوں نہیں آ رہی؟ اسی طرح کشمیر دیاں وادیاں دے اندر، فلسطین دے اندر مسلماناں نوں شہید کیتا جا رہا ہے، مسلماناں دیاں عزتاں پامال کیتیاں جا رہیاں نے، چھوٹے چھوٹے بچے بھوک دی وجہ تو یہ دنیا چھڈ کے جا رہے ہیں، پانی دی وجہ تو دنیا چھڈ کے جا رہے ہیں، ماواں دیاں گوداں وچوں بچیاں نوں اٹھا کے انہاں دیاں اکھاں دے سامنے ذبح کیتا جا رہا ہے، تے پھر اللہ رب العزت دی مدد کیوں نہیں آ رہی؟ اج دے اس عظیم الشان خطبہ جمعۃ المبارک دا عنوان ہوئے گا کہ اللہ رب العزت دی مدد کیوں نہیں آ رہی؟ اللہ رب العزت نے اس بات دا وعدہ فرمایا ہے کہ میں اپنے مومناں دی مدد کراں گا۔ اج لوگاں نے غیر اللہ کولوں مدد منگنی شروع کیتی ہے، لیکن اللہ دی مدد کیوں نہیں آ رہی؟ اندے اسباب کی نے، وجوہات کی نے؟ آئیے ذرا اللہ دے قرآن تے غور و فکر فرمائیے۔ اللہ فرماندے نے، اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم، فرمایا محبوب جی اس بات کا اعلان فرما دیو، وَمَن نَّصْرُ إِلَّا مِنْ عِنْدِ اللَّهِ الْعَزِيزِ الْحَكِيمِ۔ اللہ فرماندے نے، میں ہی اکلا مدد کرن والا، میرے تو علاوہ کوئی بندہ کسی دی مدد نہیں کر سکدا۔ دوسرے مقام تے اللہ فرماندے نے، بَلِ اللَّهُ مَوْلَاكُمْ وَهُوَ خَيْرُ النَّاصِرِينَ۔ فرمایا اللہ تو علاوہ تھوڑا کوئی مددگار نہیں، اللہ تو علاوہ کوئی مشکل کشا نہیں، اللہ تو علاوہ کوئی حاجت روا نہیں، تے اللہ تو علاوہ کوئی مدد کرن والا نہیں۔ تیسرے مقام تے اللہ رب العزت فرماندے نے، ان ینصرکم اللہ فلا غالب لکم وان یخذلکم فمن ذا الذی ینصرکم من بعدہ وعلی اللہ فلیتوکل المؤمنون۔ اللہ فرماندے نے، میرے تو علاوہ تھوڑی کوئی بندہ مدد نہیں کرے گا، اللہ تو علاوہ کوئی بندہ بھی مدد نہیں کرے گا۔ اللہ فرماندے نے، اگر جڑے بندے دی میں مدد کرنا نہ چاہواں، پوری دنیا مل کے بھی اس بندے دی مدد نہیں کر سکتی، تے اللہ کیڑے لوگاں دی مدد کردا ہے؟ اللہ فرماندے نے، او دنیا کائنات دے لوگوں، میں ایمان والیاں دی مدد کرنا وا۔ ایمان والے کون نے؟ اللہ فرماندے نے، جڑے میرے ولی ہوندے نے، میرے دوست ہوندے نے، میرے یار ہوندے نے، میں انہاں دی حفاظت بھی آپ کرنا وا، میں انہاں دی مدد بھی آپ کرنا وا۔ اللہ فرماندے نے، اللہ ولی الذین آمنوا یخرجہم من الظلمات الی النور۔ فرمایا جڑے میرے یار تے بیلی ہوندے نے، جڑے اللہ پاک دے دوست ہوندے نے، اللہ فرماندے نے شرک دے اندھیرے وچوں کڈ کے، بدعت دے اندھیرے وچوں کڈ کے، خرافات دے اندھیرے وچوں کڈ کے قرآن والے لے آؤندے نے۔
جڑے اللہ دے دوست ہوندے نے تے اللہ فرماندے نے ذالک بِأَنَّ اللَّهَ مَوْلَى الَّذِينَ آمَنُوا وَأَنَّ الْكَافِرِينَ لَا مَوْلَى لَهُمْ۔ اللہ فرماندے نے جڑے ایمان والے ہوندے نے اللہ انہاں دا یار بن جاندا ہے تے جڑے کافر ہوندے نے اللہ فرماندے نے میں انہاں دی مدد بھی نہیں کردا تے میں انہاں دا بیلی تے دوست بھی نہیں بندا۔ تے جگاں دے پیر فرماندے نے اللہ پاک نے اعلان فرما دتا ہے نا ان اللہ قال من عاد لی ولیا فقد آذنتہ بالحرب۔ میرے پیغمبر فرماندے نے او دنیا کائنات دے لوگوں جڑا بندہ میرے یاراں نال دشمنی رکھدا ہے نا جڑا میرے دوستاں نال دشمنی رکھدا ہے اللہ رب العزت اس بندے دے نال دشمنی رکھدے نے۔ جڑا بندہ میرے نبی دے یاراں نو تکلیف دیندا ہے نا میرے پیغمبر فرماندے نے او بندہ ایویں جویں اونے میرے نال اعلان جنگ فرما دتا ہے نا۔ تے اللہ دی مدد کیڑے لوگاں واسطے آئے دی اللہ فرماندے نے ان اللہ یدافع عن الذین آمنوا فرمایا میری مدد انہاں لوگاں واسطے آئے گی جڑے اللہ دے دشمناں دے نال لڑدے نے۔ اللہ فرماندے نے جڑے سچے مومناں دے دشمن ہوندے نے انہاں دے نال لڑدے نے اللہ انہاں دی مدد کردا وے۔ اللہ فرماندے نے وَكَانَ حَقًّا عَلَيْنَا نَصْرُ الْمُؤْمِنِينَ۔ فرمایا میں مومنہ دی مدد اپنے اتے لازم کہہ دیتی ہے۔ مومنہ دی مدد کرنا اللہ رب العزت دا حق ہے۔ آئیے اللہ دے قرآن تے غور فرمائیے۔ اللہ فرماندے نے وَلَن يَجْعَلَ اللَّهُ لِلْكَافِرِينَ عَلَى الْمُؤْمِنِينَ سَبِيلًا فرمایا کافرانوں ایمان والیاں تے کوئی بھی راہ نہیں ملے گی یعنی کوئی غلبہ نہیں آئے گا۔ جڑے مومن ہون گے کافراں تے غالب آ جان گے۔ محدثین نے مفسرین نے اس آیت کریمہ دی تفسیر میں لکھیا ہے نا اہل اسلام دا غلبہ قیامت والے دن تک رہے گا۔ مفسرین فرماندے نے مومنین جڑے ہون گے دلائل دے اعتبار نال کافراں تے غالب رہن گے۔ مفسرین فرماندے نے اے جڑے کافر ہون گے مسلمانہ دی عزت پامال نہیں کرن گے مسلمان غالب آ جان گے۔ اللہ فرماندے نے وَمَا أَصَابَكُم مِّن مُّصِيبَةٍ فَبِمَا كَسَبَتْ أَيْدِيكُمْ وَيَعْفُو عَن كَثِيرٍ فرمایا دنیا کائنات دے لوگو جتنیاں بھی مصیبتاں آندیاں نے جتنے اللہ دی طرفوں عذاب آندے نے اے انساناں دے ہتھاں دی کمائی ہے۔ فرمایا انسان ایسے عمل بھی کردا ہے جڑے میری ذات نو ناراض کر دیندے نے۔ اللہ فرماندے نے میں ایسے انساناں نو بھی معاف فرما دینا وا لیکن اے اپنے کماں تو باز نہیں آندے۔ اوے مومنو ایتھے عقیدے دی گل بھی نوٹ فرما لو نا جڑا بندہ غیر اللہ دی مدد منگے گا غیر اللہ نو آوازاں لگاوے گا مشکلات پریشانیاں وچ غیر اللہ نو بلاوے گا اللہ فرماندے نے والذین تدعون من دونہ لا یستطیعون نصرکم ولا انفسہم ینصرون۔ اللہ فرماندے نے جنہاں نو تسی بلاندے ہو جنہاں نو آوازاں لگاندے ہو جنہاں اگے اپنیاں فریاداں رکھ دے ہو او کدی بھی تھوڑیاں فریاداں نہیں پوریاں کر سکدے۔ اللہ فرماندے نے او جنہاں کولو تسی مدد منگ دے ہو او کدی اپنی مدد بھی نہیں کر سکدے۔
تے پھر اج اسی کہنے ہاں کہ اللہ دی مدد کیوں نہیں آ رہی؟ آئیے اللہ والیو، اللہ پاک نے اہل ایمان دے نال نصرت مبین دا وعدہ کیتا ہے، وہ اس طرح کہ اللہ رب العزت اس دین نو غالب کر دین گے، دشمن اللہ دے ہلاک ہو جان گے، چاہے ایک طویل مدت ہی کیوں نہ گزر جائے۔ آئیے اللہ دے قرآن تے غور فرمائیے، اللہ فرماندے نے وَلَا تَهِنُوا وَلَا تَحْزَنُوا وَأَنْتُمُ الْأَعْلَوْنَ إِن كُنتُم مُؤْمِنِينَ۔ اللہ فرماندے نے او دنیا کائنات دے لوگوں، جسم ٹکڑے کر دیتا جائے، غمگین بندہ ہو جائے تے پھر بھی مدد منگنی ہے تے اللہ کولوں مدد منگنی ہے، اللہ تو علاوہ کسے کولوں مدد نہیں منگنی۔ اللہ فرماندے نے ان اللہ یدافع عن الذین آمنوا، جڑا بندہ اللہ کولوں مدد منگے گا اللہ انہوں اچیاں کر دے گا، دشمناں تے غالب کر دے گا۔ تیسرے مقام تے اللہ فرماندے نے اِنَّا لَنَنْصُرُ رُسُلَنَا وَالَّذِينَ آمَنُوا فِي الْحَيَاةِ الدُّنْيَا وَيَوْمَ يَقُومُ الْأَشْهَادُ يَوْمَ لَا يَنْفَعُ الظَّالِمِينَ مَعْذِرَتُهُمْ وَلَهُمُ اللَّعْنَةُ وَلَهُمْ سُوءُ الدَّارِ۔ اللہ فرماندے نے جتنے بھی نبی آئے نے، جتنے بھی رسول آئے نے، انہاں مدد منگیے تے اپنے رب کولوں مدد منگیے۔ اللہ فرماندے نے قیامت دا دن ہوئے گا، اے سارے نبی آ جان گے، پھر بھی مدد منگن گے تے اللہ کولوں مدد منگن گے، تے جنہ غیر اللہ کولوں مدد منگی ہوئے گی، جنہ غیر اللہ دے سامنے اپنیاں فریاداں رکھیاں ہون گیاں، تے اللہ فرماندے نے وَلَهُمُ اللَّعْنَةُ وَلَهُمْ سُوءُ الدَّارِ۔ اللہ دی بھی لعنت انہاں لوگاں تے قیامت نو بھی جہنم دا ایندھن بن جان گے۔ چوتھی جگہ تے اللہ فرماندے نے وَكَانَ حَقًّا عَلَيْنَا نَصْرُ الْمُؤْمِنِينَ۔ اللہ نے مومنہ دی مدد کرنا اپنے ذمہ لے لیا ہے۔ آج اسی ایمان دا دعویٰ بھی کرنے ہاں، اسی اپنے آپ نو مسلمان بھی کہنے ہاں، لیکن ساڈے وچوں اکثر لوگ نے جڑے شرک دی دل دے اندر پھنسے نے، رب تے صحیح ایمان نہیں لیاؤندے یا ایمان لے کے آئے نے پھر بھی اللہ دی ذات نال شرک کر دے نے، بدعت دا راستہ اختیار کر دے نے، تے اللہ رب العزت نے اس وجہ تو اپنی مدد نو بند فرما دیتا ہے کہ انہاں نو اللہ رب العزت نے مہلت دے دیتی ہے، اے جان جندے کولوں مرضی ہے مدد منگن۔ آج اللہ رب العزت دی مدد کیوں نہیں آ رہی؟ آئیے اللہ دا قرآن سماعت فرمائیے۔ اللہ فرماندے نے وَمَا يُؤْمِنُ أَكْثَرُهُمْ بِاللَّهِ إِلَّا وَهُمْ مُشْرِكُونَ۔ فرمایا انہاں وچ ایسے لوگ نے جڑے اللہ تے ایمان بھی رکھ دے نے لیکن اللہ دی ذات نال شرک بھی کر دے نے۔ آج اپنے معاشرے وچ ویکھ لو، جڑا بندہ ملے گا کہے گا میں ایمان والا واں، اللہ دی ذات تے ایمان رکھنا واں، لیکن علی حجویری کولوں مدد بھی منگنا واں، فلاں پیر کولوں مدد بھی منگنا واں، دعویٰ ایمان دا لیکن اللہ دی ذات نال شرک۔ اللہ فرماندے نے پھر میں اپنی مدد بند کر دیواں گا جدوں میری ذات نال شرک کیتا جائے گا۔ دوسرا عمل کی ہے جڑا اسی چھڈ دیتا ہے، جن دی وجہ تو اللہ رب العزت دی مدد بند ہو چکی ہے، نیک اعمال وچ اسی کوتاہی کرنی شروع کیتی ہے، نیک اعمال کرنے چھڈ دیتے نے، اللہ رب العزت دی مدد بند ہو چکی ہے۔ آئیے اللہ دے قرآن تے غور فرمائیے۔
اللہ فرماندے نے وعد اللہ الذین آمنوا منکم وعملوا الصالحات لیستخلفنہم فی الارض کما استخلف الذین من قبلہم ولیمکنن لہم دینہم الذی ارتضی لہم ولیبدلنہم من بعد خوفہم امنا۔ اللہ فرماندے نے او دنیا کائنات دے لوگوں جدوں اللہ تے ایمان بھی لے آئے ہو نا، اللہ رب العزت دی ذات نو من لیا ہے، پھر نیک اعمال شروع کر دیو نا، جدوں نیک عمل کرو گے اللہ پاک تھوڑی مدد فرمائے گا، اللہ رب العزت تھوڑیاں مدداں کرے گا۔ اللہ فرماندے نے جدوں اے لوگ یعبدوننی لا یشرکون بی شیئا ومن کفر بعد ذالک فاولئک هم الفاسقون۔ اللہ فرماندے نے جدوں عبادت بھی میری کرن گے لیکن میری ذات نال شرک کرن گے تے پھر اے لوگ فاسقاں دی لسٹ وچ لکھ دتے جان گے۔ اللہ دے وعدے دیاں دو شرطاں نے، پہلی شرط اے ہے کہ توحید دا اقرار کیتا جائے، نیک عمل کیتے جان۔ دوجی شرط اللہ رب العزت نے اپنی مدد دی اے بیان کیتی ہے کہ اللہ دی ذات نال شرک نہیں کرنا۔ تیسرا عمل کی ہے جڑا اسی چھڈ دیتا ہے وہ اے ہے کہ عمل کردیاں وقت ساڈے دلاں دے اندر اخلاص نہیں رہا، اسی اخلاص نو چھڈ دیتا ہے، اللہ رب العزت دی مدد تو اسی دور ہو گئے ہاں۔ آئیے جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام فرماندے نے انما ینصر اللہ ہذہ الامت بضعیفہا بدعوتہم وصلاتہم۔ جگاں دے پیر فرماندے نے اللہ رب العزت اس امت دی مدد کردے نے جڑے لوگ اپنے کمزور مسلمان بھائیاں دی مدد کردے نے، جڑے نمازاں پڑھدے نے، اخلاص نال عبادت کردے نے، اللہ رب العزت اس امت دی مدد کردے نے۔ اج اسی نماز پڑھنی ہوئے جدوں ویکھیا قاری صاحب دیکھ رہے ہیں بڑا خشوع خضوع بڑی آرام نال نماز پڑھنے ہاں، جدوں دیکھیا کہ قاری صاحب نہیں دیکھ رہے، کوئی اور بندہ جانن والا نہیں دیکھ رہا، جلدی جلدی نماز پڑھی چلا گیا۔ اللہ والیو اے اخلاص نہیں ہے۔ جدوں تھوڑی اور میری عبادت دے اندر اخلاص آ جائے گا اس وقت اللہ دی مدد آئے گی۔ اس حدیث وچ اللہ رب العزت دے پیغمبر نے 3 اسباب دس دیتے نے۔ سب تو پہلے دعا کرنی ہوئے گی، اس تو بعد نماز ادا کرنی ہوئے گی، اپنے دل وچ اخلاص پیدا کرنا ہوئے گا، پھر اللہ دی مدد آئے گی۔ آئیے چوتھا کیڑا عمل ہے نماز وچ آج ساڈی توجہ ہی نہیں ہے، بندہ پڑھن نماز آندا ہے ذہن وچ خیال کچھ ہور ہوندے نے۔ آئیے اللہ فرماندے نے وَاسْتَعِینُوا بِالصَّبْرِ وَالصَّلَاةِ وَإِنَّهَا لَكَبِیرَةٌ إِلَّا عَلَى الْخَاشِعِینَ۔ اللہ فرماندے نے دنیا کائنات دے لوگوں نماز بھی پڑھو نا، جدوں نماز پڑھو گے میں رب تھوڑی مدد کراں گا۔ اللہ کو ڈر کے نماز پڑھو گے اللہ مدد فرمائے گا۔ پنجواں سبب کیے اللہ پاک دی مدد کرن تو مراد ایویں اللہ پاک دے دین دی اتے پختہ ہو جاؤ نا۔ اللہ فرماندے نے یا ایھا الذین آمنوا ان تنصروا اللہ ینصرکم ویثبت اقدامکم والذین کفروا فتعسا لهم
وَأَذَلَّ أَعْمَالَهُمْ، فرمایا ایمان والےو اللہ دے دین دی مدد کرو گے اللہ پاک تھوڑی مدد کرے گا، تسی ثابت قدم ہو جاؤ نا، تے جڑے لوگ کافر نے اللہ پاک انہاں نو ذلیل کر دے گا، تسی اپنے آپ پختہ ہو جاؤ، اللہ دے دین تے ڈٹ جاؤ، اللہ تھوڑی مدد کرے گا۔ اللہ فرماندے نے وَلَا يَنْصُرَنَّ اللَّهُ مَن يَنْصُرُهُ إِنَّ اللَّهَ لَقَوِيٌّ عَزِيزٌ، اللہ فرماندے نے دنیا کائنات دے لوگوں جڑا اللہ دی مدد کرے گا اللہ ان دی ضرور مدد کرے گا۔ تسی کہو گے کہ اللہ دی کیویں مدد کرنی ہے؟ اللہ دی مدد کرن تو مراد اے ہے کہ اللہ دے دین دی مدد کیتی جائے، قرآن و حدیث دی دعوت نو پہنچایا جائے۔ جدوں تسی اللہ رب العزت دے قرآن نو پہنچاؤ گے تو اللہ رب العزت تھوڑی مدد کرے گا۔ چھواں سبب کی ہے؟ جدوں بندے نے پرہیزگاری اور تقوی نو چھڑ دیتا ہے اللہ رب العزت دی مدد وچ تاخیر ہو گئی ہے۔ آئیے اللہ فرماندے نے ان الارض للہ یورثها من یشاء من عبادہ والعاقبۃ للمتقین، اللہ فرماندے نے جیڑی زمین تے اے انسان زندگی بسر کر دینے، فرمایا اے زمین بھی اللہ دیے تے اللہ جنوں چاہے اپنی زمین دا وارث بنا دے وے۔ اللہ وارث کنوں بنائے گا؟ اللہ فرماندے نے جڑا میرے کولوں ڈرن والا ہوئے گا اللہ اس بندے نو اپنی زمین دا وارث بنا دے گا، جن دے دل وچ اللہ دا تقوی آ جائے گا اللہ ان دی مدد فرمائے گا۔ اللہ فرماندے نے واتقوا اللہ واعلموا ان اللہ مع المتقین، فرمایا اللہ کولوں ڈر جاؤ نا، جدوں بندہ اللہ کولوں ڈر جائے گا اپنیاں تنہائیاں پاک کر لو، جدوں بندہ اللہ کولوں ڈر جائے گا اللہ اپنے ڈرن والیاں وچ لکھ دے گا۔ ستواں سبب کی ہے؟ جدوں اسی اختلافات چھڑ دیواں گے ادوں اللہ دی مدد آ جائے گی۔ اختلاف کیڑے چھڑنے نے؟ اور دنیا کائنات دے لوگوں اگر دین دے معاملے وچ اختلاف ہو جائے اللہ فرماندے نے وَأَطِیعُوا اللَّهَ وَرَسُولَهُ وَلَا تَنَازَعُوا، اللہ فرماندے نے دنیا کائنات دے لوگوں جدوں بھی کسی مسئلے اندر اختلاف ہو جائے تے اللہ دے نبی دی حدیث تے عمل کر لیا کرو نا، قرآن تے عمل کر لیا کرو نا۔ قرآن و حدیث تے عمل تسی کرو گے اللہ تھوڑی مدد فرما دے گا۔ اٹھواں سبب کی ہے نا؟ آج دنیا کائنات دے لوگاں نے اللہ تو بھروسہ ہٹا لیا وے، اللہ تے توکل نہیں رہا۔ اللہ فرماندے نے ان ینصرکم اللہ فلا غالب لکم، اور دنیا کائنات دے لوگوں اللہ تھوڑی مدد کرے گا، تھوڑے تے کوئی غالب نہیں آئے گا اگر تسی اللہ نو چھڑ نہ دیتا، اگر تسی اللہ دے نال اپنا ناتا جوڑ لیا تے اللہ تھوڑی مدد کرے گا۔ جدوں تھوڑا اعتماد بھروسہ اللہ تے ہو جائے گا ادوں اللہ تھوڑی مدد کرے گا۔ اللہ فرماندے نے وَأَعِدُّوا لَهُم مَا اسْتَطَعْتُم مِّن قُوَّةٍ، اور دنیا کائنات دے لوگوں جنی اللہ پاک نے طاقت دے دیتی ہے نا، جتنی استطاعت دے دیتی ہے نا اللہ دی طرف رجوع کیتا کرو، اللہ دی عبادت کیتا کرو، اللہ تھوڑی مدد فرمائے گا۔ اللہ فرماندے نے وَمَن يَتَوَلَّ اللَّهَ وَرَسُولَهُ
والذین آمنوا فإن حزب اللہ ہم الغالبون۔ دنیا کائنات دے لوگوں جڑا کوئی اپنے رب نو تے اللہ دے رسول نو تے ان دے دوستاں نو اپنا یار بنا لوے گا، اللہ تے ایمان لے آوے گا، اللہ پاک ایسے بندے دی مدد فرما دین گے۔ اللہ فرماندے نے وَلَا تَرْكَنُوا إِلَى الَّذِينَ ظَلَمُوا فَتَمَسَّكُمُ النَّارُ وَمَا لَكُم مِّن دُونِ اللَّهِ مِنْ أَوْلِيَاءَ ثُمَّ لَا تُنْصَرُونَ۔ تے اللہ فرماندے نے جڑے لوگ جنہاں نے ظلم کیتا ہے نا، او لوگ جنہاں نو اللہ پاک نے ظالم کہہ دیتا ہے نا، جڑے لوگ ظالماں نو اپنا دوست بنا لین گے، اللہ دے علاوہ کوئی دوست نہیں، جڑا ظالماں نو اپنا دوست بنائے گا اللہ ایسے لوگاں دی مدد نہیں کرے گا۔ تیسرے مقام تے فرمایا عَسَى اللّٰهُ أَن يَجْعَلَ بَيْنَكُمْ وَبَيْنَ الَّذِينَ عَادَيْتُم مِّنْهُم مَّوَدَّةً وَاللَّهُ قَدِيرٌ وَاللَّهُ غَفُورٌ رَحِيمٌ۔ دنیا کائنات دے لوگوں ان قریب اللہ رب العزت نے تھوڑے درمیان تے اونا لوگاں دے درمیان جنہاں نال تسی اونا وچوں دشمنی رکھ دے ہونا دوستی پیدا کر دے گا۔ اللہ رب العزت ان قریب ایسے لوگاں بھی ہدایت عطا فرما دے گا۔ اور دنیا کائنات دے لوگوں جڑے اللہ دے دشمن نے انہاں نو ہی اللہ دی دعوت دتا کرو، جدوں تسی دعوت دیو گے وہ بھی تھوڑے قریب آ جان گے۔ تے 10واں سبب کی ہے مسلمان بھائی نو اج دے مسلمان نے بے یار و مددگار چھڑ دیتا ہے، کوئی کسی نو پرواہ نہیں کہ میرا بھائی ہے تکلیف دے اندر ہے مصیبت دے اندر ہے۔ آج مسلمان نے اپنے بھائی دی مصیبت نو اپنی مصیبت نہیں سمجھیا، آزمائش نو اپنی آزمائش نہیں سمجھیا، تے اللہ رب العزت نے اپنی مدد دے اندر تاخیر فرما دیتی ہے۔ سیدنا ابو ہریرہ فرماندے نے نبی علیہ السلام نے فرمایا من نفس عن مسلم کربۃ من کرب الدنیا نفس اللہ عنہ۔ اللہ دے پیغمبر علیہ السلام فرماندے نے جڑے مسلمان بندے نے اپنے مسلمان بھائی دی کسی مصیبت نو دور کیتا، کسی پریشانی نو دور کیتا، قربتن من قرب یوم القیامت، جدوں قیامت دا دن ہوئے گا اللہ رب العزت اس پریشانی نو دور کرن والے انسان دی کوئی ایک پریشانی دور کر دین گے۔ 11واں سبب کی ہے پاک دامنی دی غرض نال آج لوگ نکاح نہیں کردے۔ نبی علیہ السلام فرماندے نے 3 لوگاں دی مدد اللہ دے ذمہ ہے۔ پہلا او بندہ المجاہد فی سبیل اللہ، اللہ دے رستے وچ نکلن والا جہاد کرن والا بندہ، ایسے بندے دی مدد اللہ رب العزت خود کر دینے۔ والمکاتب الذی یرید الاداء، اللہ دے پیغمبر علیہ السلام فرماندے نے او غلام جڑا رقم ادا کرن دی نیت نال مکاتبت کردہ اللہ رب العزت ایسے غلام دی مدد کر دینے۔ تے تیسرا او بندہ والناکح الذی یرید العفاف، اللہ دے پیغمبر فرماندے نے او بندہ جڑا پاک دامنی دی نیت نال نکاح کرے گا اللہ رب العزت ایسے بندے دی مدد کرن گے۔ 12واں سبب کی ہے اج اساں لوگاں نے جہاد نو چھڑ دیتا ہے، اللہ رب العزت دے کلمے نو بلند کرنا چھڑ دیتا ہے، مظلوم لوگاں دی مدد کرنی اساں نے چھڑ دیتی ہے۔ اس واسطے اللہ رب العزت نے ساڈی مدد کرنی چھڑ دیتی ہے۔ 13واں سبب کی ہے دشمن دے نال ملاقات دے وقت اج اسی ثابت قدم نہیں رہندے، دشمن سامنے آیا
ساڈے دل نرم ہو جاندے نے۔ آئیے اللہ دے قرآن تے غور فرمائیے، اللہ فرماندے نے یا ایھا الذین آمنوا اذا لقیتم فئۃ فاثبتوا واذکروا اللہ کثیرا لعلکم تفلحون۔ اللہ فرماندے نے اے ایمان والیو، جدوں مشرکین اگے سامنے آ جان، جدوں کافراں دیاں جماعتاں سامنے آ جان تے ثابت قدمی اختیار کرنا تھوڑا کام ہے۔ اللہ پاک تھوڑی مدد فرما دین گے۔ اللہ دے پیغمبر علیہ السلام فرماندے نے دشمن دے نال جنگ دی خواہش دل وچ نہ رکھنا۔ اور دنیا کے نا دے لوگو، جڑا بندہ اپنے دل وچ اے خواہش نہیں رکھے گا وہ بندہ منافق ہو جائے گا۔ اللہ رب العزت اس بندے دی مدد نہیں کرن گے۔ جڑا بندہ منافق ہوئے گا اللہ ان دی مدد نہیں کرن گے تے مدد کندی ہوئے گی؟ فرمایا جڑا دل دا صاف ہوئے گا اللہ ایسے بندے دی مدد فرما دین گے۔ اللہ رب العزت ایسے بندے دی مدد کرن گے۔ تے 14واں سبب کی ہے؟ اللہ فرماندے نے یا ایھا الذین آمنوا اصبروا وما صابروا ورابطوا واتقوا اللہ لعلکم تفلحون۔ دنیا کے نا دے لوگو، ایمان دا دعویٰ کرن والے ڈٹ جاؤ نا، ایک دوسرے نو تھامے رکھو نا۔ اللہ فرماندے نے جہاد واسطے تیار ہو جاؤ نا، اللہ پاک تھانوں کامیابیاں عطا فرما دے گا۔ فرمایا وَكَأَيٍّ مِّن نَّبِيٍّ قَاتَلَ مَعَهُ۔ اللہ دے پیغمبر علیہ السلام نو حکم ہو رہے ہیں۔ اللہ فرماندے نے اے میرے نبیو، تھوڑے وچوں بڑے نبیاں نے ہم رکاب ہو کے اللہ دے رستے وچ جہاد کیتا ہے نا، تے تسی بھی اللہ دے رستے وچ نکل کے اللہ دے رستے وچ جہاد کرو نا۔ مسند احمد وچ حدیث ہے، نبی علیہ السلام فرماندے نے جان لو نا جیڑی بھی تھوڑے تے مصیبت آندی ہے اوندے تے صبر کرنا تھوڑا کم ہے۔ اللہ رب العزت ایک وقت ایسا لے آن گے اس تھوڑی مشکل نو اللہ پاک آسانیاں وچ تبدیل فرما دین گے، تھوڑی پریشانی نو اللہ پاک آسانیاں وچ تبدیل فرما دین گے۔ آج ساڈے تے مشکل آ جائے، تھوڑی جی مشکل آ جائے تے اسی تے غیر اللہ نو پکارنا شروع کر دینے ہاں۔ اللہ والیو، جدوں تھوڑا عقیدہ ہوئے گا کہ جدوں تھوڑا یہ عقیدہ بن جائے گا کہ جدوں بھی مدد آئے گی اللہ دی طرف آئے گی، اس وقت اللہ رب العزت تھوڑی مدد فرمان گے۔ نصرت الہی دے اسباب کی نے؟ وہ اسباب جنہ دی وجہ تو اللہ رب العزت ساڈی مدد فرمائے گا، اور اج اسی انہاں تو محروم ہاں، ساڈے اندر وہ اسباب نہیں پائے جاندے۔ سب تو پہلا سبب یہ ہے اللہ رب العزت دی ذات تے صحیح ایمان لے آؤ۔ دوسرا سبب یہ ہے کہ نیک اعمال کیتا کرو۔ تیسرا سبب یہ ہے اپنے دلاں دے اندر اخلاص پیدا کرو۔ چوتھا سبب یہ ہے کہ نماز دا خصوصی اہتمام کیتا کرو، خشوع و خضوع دے نال نماز پڑھیا کرو۔ آج کتنے ایسے انسان ہون گے جنہ نے فجر دی نماز بھی نہیں ادا کیتی ہوئے گی۔ اللہ دے دین دی نصرت تقوی اختیار کرو، اپنے اختلافات نو چھڈ کے اللہ دے دین والے آ جاؤ۔ اللہ رب العزت تے کامل توکل اور اعتماد رکھ لو۔ مسلماناں دے نال محبت پیدا کرو، کفار دے نال دشمنی رکھو، اپنے مسلمان بھائیاں دی مدد کیتا کرو۔ جدوں یہ اسباب تھوڑے اندر آ جان گے اللہ دی قسم ہے اللہ رب العزت اپنی مدد نازل فرما دین گے۔ غزوہ بدر دا
میدان دیکھ لو۔ اللہ رب العزت نے 1000 فرشتے گل کے میرے نبی دے 313 صحابہ دی اس طرح مدد فرمائی سی۔ اللہ دی قسم ہے اگر اج تسی بھی انہاں صحابہ جیسا ایمان لے آؤ، اللہ رب العزت تھوڑی مدد فرمان گے۔ جدوں تھوڑا ایمان ہوئے گا، پاک دامنی دے نال نکاح کیتا کرو، جہاد دا رستہ اختیار کرو، دشمن دے نال جدوں ملاقات کرنی ہوئے ثابت قدمی اختیار کیتا کرو، جہاد دیاں مشقتاں تے صبر کیتا کرو، دشمن دے نال جدوں بھی ملاقات کرنی ہے اللہ رب العزت دا ذکر کیتا کرو، اللہ رب العزت کولو دعا کیتا کرو، اللہ رب العزت تھوڑی مدد فرمائے گا۔ ایک اور بات یاد کر لو، جڑا تکبر کرن والا بندہ ہوئے گا، آکڑ رکھن والا بندہ ہوئے گا، اللہ رب العزت ایسے بندے دی کدی مدد نہیں کرن گے۔ جن دے دل وچ ہوئے گا کہ یار میں بڑا وڈا ہاں، میں فلاں چودھری ہاں، میں جناب لوگ میرے تو ڈر دے نے، ایسے بندے دی اللہ رب العزت مدد نہیں کر دے۔ مدد اس بندے دی ہوئے گی جڑے بندے دے دل وچ تکبر نہیں ہوئے گا۔ اللہ کولو دعا ہے اللہ مینو اور تھانو اپنی مدد دا مستحق بنا دے وے۔ وما علینا الا البلاغ المبین۔